بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے تے 5 تاریخ ہے۔ تے انشاءاللہ ہن اس ٹائم جیہڑا نا فروٹ منڈی آ گئے، کیونکہ پہلے سبز منڈی ہوئی دا، پھر فروٹ منڈی آ جائی دا۔ تے ادھر دا تہانوں ذرا صورتحال دکھائیے بھئی کیسی کیسی صورتحال ایہدے چل رہی ہے، کیہو جیہا گاہک ہے یا مثال دوسرا بھئی سودے کس روٹین تے وکدے پئے نیں۔ تہانوں پتہ ہے کہ جیہڑا پھل ہے نا تھوڑا جیہا، ایہہ تھوڑا جیہا اج کل مہنگا ہے، باقی تاں سودے تقریباً سارے جیہڑا نا سستے ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ ایہدے وی ہو رہیا ہے، پھلاں وچ خاص کر۔ تے کیونکہ کجھ چیزاں آ وی نہیں رہیاں نا، انہاں دی وجہ توں جیہڑا نا تھوڑا جیہڑے پھل دوسرے ہن نا، انہاں دا وی جیہڑا نا 19-20 دا فرق ہیگا۔ تے کوشش کراں گے، سودیاں the rate پچھاں گے، تہاڈے سامنے ریٹ پچھاں گے کہ کی کی ریٹ ہے، کیونکہ تہانوں پتہ کہ ہن آ گیا سیزن دا جیہڑا نا امرود، امرود اس ٹائم سیزن دا ہے۔ تے مہربانی کیتے کرو کہ پوری ویڈیو ویکھی کرو، تہانوں پوری معلومات ہووے کہ میں اکے چیز the rate نہیں پچھنا ہوندا بھئی اکے چیز دا اکے جگہ تے ریٹ پچھ لواں۔ نہیں، بار بار چیزاں انہاں the rate پچھی دا تاں، کیونکہ ایہہ ہوندیاں نیں بولی دیاں چیزاں زیادہ تر، کہ بولی تے جیہڑا نا وکدیاں نیں، انہاں دا اتار چڑھاؤ ہوندا ہے۔ اک بندے نوں چیز ملی 1000 روپے دی، اک نوں ملی 1500 دی، فرق تاں آندا ہے نا۔ تے میرے دوسرے چینل تے ضرور گیا کرو، اسلم گرین لائف تے، اوہنوں وی لائک سبسکرائب کرو۔ اللہ دی مہربانی نال پورا تعاون کرو کہ اوہدے تے انشاءاللہ ہور ہور چیزاں تہانوں دکھاواں گے، مختلف چیزاں جیہڑا نا کوشش کر کے اوہدے دکھاواں گے تہانوں، کہ تہانوں پتہ ہووے بھئی کیہڑیاں کیہڑیاں چیزاں دا۔ تسی کمنٹ کر کے مینوں ایہہ کہہ سکدے نیں کہ یار اس چیز دی ویڈیو بنا، جیہڑی چیز دی تہانوں پسند آندی نا، اس چیز دی ویڈیو تہانوں اوہدا ہی اسی انشاءاللہ معلومات جیہڑا نا لے کے دیاں گے۔ ٹھیک، ویکھی کرو، ویڈیو پوری ویکھو گے تے تہانوں پتہ لگے گا، ایویں نہیں پتہ لگے گا کہ یار بھئی اک ہی چیز دا میں ریٹ the پتہ کر کے تے بس جی ایہہ اینے دی چیز ہے، نہیں۔ ہاں، چیز پتہ ادوں لگدا کہ جدوں تسی پوری ویڈیو ویکھو اینڈ تائیں۔ آخر اسی چیزاں وکھانے، مختلف چیزاں دکھانے۔ تے تسی ایویں تھوڑی جیہی ویڈیو ویکھ تے چھڈ دیو تے پھر اوہدا تاں فائدہ کوئی نہیں ہے نا۔ ماشاءاللہ شروع کرنے آں کہ پچھنے آں کہ کنے دی اس ٹائم جیہڑا نا امرود دی ٹوکری جاندی پئی، ٹھیک ہے۔ بابا جی، ایہہ تہاڈی ٹوکری؟ بابا جی، ایہہ کنے دی ہے ٹوکری ہے؟ 1500 دی۔ وزن بابا جی 15 کلو ہے ایندا؟ ہو جائے گا جی۔ اگر 15 کلو ہوئے تو فیر تاں 100 روپے پے گئے نا، فیر تاں اوہدی موج ہے جیہڑا لے جائے گا جی۔ اگر تلے تک ٹھیک ہوئی تاں، جیویں اتوں اوویں تھلے۔ ویکھو جی، بزرگ اس چیز the guarantee تاں دے رہے ہن بھئی جیویں دا اتوں ہے نا، اوویں دا ہی جیہڑا نا تھلوں ہے۔ لیکن 15 کلو توں ایہہ وزن زیادہ ہوئے گا، تھوڑا نہیں ہوئے گا، زیادہ ہوئے گا وزن ایہہ۔ باقی انشاءاللہ ہور وی کوشش کرنے آں کہ چھوٹے بھائی، ایہہ چٹے دی کی ریٹ ہے؟ 900 دی دھڑی چٹا جیہڑا سیب وی بڑا کمال دا سیب۔ تے ایہہ کالا کلو؟ امری، اچھا، امری آ گیا۔ امری ایڈا ایڈا ہوندا ہے؟ تے کنے دا سر امری؟ 1200 روپے دھڑی۔ 1200 دا امری، امری 1200 دا۔ آیا میں سر، آیا۔ اگے ماشاءاللہ کیا بات ہے جی۔ ایہہ پہاڑی کالا کلو۔ سر، ایندا ریٹ کی ہے؟ 350۔ 300 لا لیندے نیں لیس کر کے۔ اوہ باہر دی تاں گل چھڈ دیو نا، باہر والا تاں کم بھارا ہے نا۔ باہر تاں بھراوا 450، 500 دے لگ نہیں، کوئی لگن ہی نہیں دے رہیا، ایدوں تھلے کوئی آ ہی نہیں رہیا۔ ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ کوشش کری دی ہے بھئی سارے سودے تہانوں دکھائی دین نا، تے ہر ہر اک چیز دا جیہڑا نا ریٹ the پتہ کیتا کرو۔ مولوی، کنے دی چھلی ہے؟ ایہہ چھلی بھائی 1800 روپے دی۔ او شہزادہ لگیا، وزن ایندا؟ VIP امرود، امرود ایندے چوں بھائی 16 کلو نکلے گا۔ ٹھیک ہے، ایہہ تاں فیر 16 کلو، 15.5 کلو امرود نکلے، اچھا امرود ہے۔ اگر جے ایویں ہووے تے 110 روپے پیندا کلو۔ ہاں جی۔ ایویں نا؟ 110 روپے نہیں، ایہہ 200 روپے کلو والا امرود ہے۔ نہیں، نہیں، 18 ہے نا، تے 16 کلو وزن دیندا پیا نا، 110 پے جائے گا۔ ایویں گل ہے جی، 110 روپے۔ اگر ایہہ اکا مکا لوو گے تاں ٹھیک ہے نا، تے فیر تاں امرود جے اگر ایہہ تھلے تک ہووے تے فیر تاں کیا ہی بات ہے، فیر تاں کیا ہی بات ہے۔ فیر نہیں، فیر پھاہی ہے، ٹھیک ہے۔ ویکھو جی، ایہہ تھلے تک جے اگر صحیح ہووے نا، تے فیر تاں ایہہ سونے تے سہاگا ہے۔ جے اگر تھلے نکلے کچرا، دھڑی کچرا نکل آوے، دھڑی اتے چنگا۔ لگے ماشاءاللہ، ایہہ توڑے والی موسمی، ٹھیک اے نا؟ ایہہ موسمی، اچھا، ایہدا تہانوں پہچان دسیے، ایہدی پہچان اے مگروں ویکھو، ایہہ نظر آ رہی، جیویں 1 روپیہ نما ہوندا نا نشان، جیویں ٹھیپا ہوندا اے، ایسے طریقے ایہدے مگر نشان ہوندا اے۔ شکری مگر نشان نہیں ہوندا، شکری دے مگر نشان نہیں ہوندا۔ میں کہیا سر کی حال اے؟ ٹھیک او؟ خوش او سر؟ میں کہیا سر اج ساری توڑے والی لیاندی جے۔ اج توڑا ہے ای بہت زیادہ اے۔ اج ریٹ کی اے سر توڑے دا؟ ریٹ اوتھے ای نیں۔ ریٹ اوہی۔ 2200 روپیہ، ایس توں تھلے نہیں۔ بڑا ہلکا کوئی 2000، جیہڑا اوس توں ہلکا 1800، 1900۔ باقی کم تیز ای اے۔ تے وچ سر دانے بہت زیادہ ہوندے نیں۔ ایہہ دیکھو دانے لاتعداد دانے۔ کیا بات اے۔ کنے دا سارے گریٹ فروٹ؟ 2200 روپے دا۔ گریٹ 2200 دا؟ 2200 روپے۔ تے جیہڑی موسمی دا توڑا اے؟ موسمی 1800 توں لے کے 2300 روپے تک۔ تے سر اوہدے وچ دانے وی لوکاں نوں دس دیو نا کہ کنفیوز ہوندے۔ تقریباً کم و بیش 250 توں لے کے 300 دے قریب۔ تے ہور کی لیندے؟ تے اوہدے وچ دانا سارا ایہہ دیکھ لؤ جعلی، ایہہ ہن ساڈا دانا جعلی جے۔ آہو۔ تے ساڈے توڑے دی موسمی ایس توں موٹی ہوندی۔ اوہ میرے خیال نال اگر جنا تسی دانا دسدے پئے نیں، اوہ 80 روپے پیندی۔ 80 روپے کلو تقریباً۔ دھڑی، سوری، درجن۔ ہاں، تقریباً اینی کو پیندی۔ ایس ریٹ تے پیندی۔ تے باہر 150، 200 روپے وکدی اے۔ ہیں؟ 150، 200 روپے باہر وکدی اے۔ جاوے نا، تہانوں پتہ لگے، تسی 10 روپے مینوں گھٹ کرا کے وکھا دیوے، بھاویں تسی اوہناں نوں ویچدے نیں۔ کس ریٹ تے وکدی؟ 250 توں تھلے۔ 250 روپے سر؟ ہاں۔ توبہ استغفار۔ میں آپ خود پچھی۔ فیر کہندے جی گورنمنٹ the قصور اے۔ گورنمنٹ دا قصور اے، ساڈا قصور اے؟ تینوں دسیا اے، توں واقف وی اے نا۔ ایمانی گل اے، اوہ 1 روپیہ نہیں گھٹ کردے۔ توبہ استغفار، نہیں میری زبان نہ کٹی جائے۔ ایویں تینوں دس۔ سر، امرود ہے نا سر، گاہک پتہ کلیم کی کردا اے؟ کہ گاہک اک کلیم کردا، اوہ کہندا اتے دھڑی ٹھیک ہوندی اے، لیکن جدوں تھلے جاندے آ نا، اوہ بے غیرت بندے نیں جیہڑے اس طرح کم کردے۔ وہ گھٹیا انسان ہے جیہڑے اس طرح۔ وہ جو اوپر اچھے ہوتے ہیں، نیچے نارمل ہوتے ہیں، ہاں، ان کا ریٹ بھی کم ہوتا ہے۔ جو اوپر سے لے کر نیچے تک امرود ایک جیسا ہوتا ہے، اس کا ریٹ اچھا ہوتا ہے۔ وہ گاہک جو اچھا امرود لیتا ہے نا، اس کو ہم بتاتے ہیں یہ اچھے والا ہے۔ ٹھیک ہو گیا، ویکھ گل ہوئی نا۔ یہ بات ہے، وہ نارمل لے کر جاتے ہیں۔ دیکھو، یہ پچی جو ہے نا، یہ اچھا امرود ہے، یہ ہم 1700، 1800 کا بیچیں گے۔ یہ بھی اور یہ بھی۔ نہیں، اوہ تاں امرود ویکھن وچ ای بڑا پیارا لگدا پیا۔ 600 روپے کا امرود ہے۔ اوہدے اتوں 5-4 کلو نکلے گا۔ ٹھیک ہو گیا جی۔ نیچے نارمل۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو نا، کئی اللہ دے بندے بڑے نیک بندے ہوندے۔ بھا نے ویکھ لو کڈی وڈی گل کیتی، کمال دی۔ اوہنے کہیا پوری تہہ تک جیہڑا نا تھلے اکو جیہی ہوئے گی، گاہک نوں اولامہ نہیں ہوئے گا، لے جائے گا۔ تے ایہہ تقریباً جیہڑا نا میں تہانوں دساں نا 120، 110، 115، ایتھے خرچہ پا کے جیہڑا نا ایہہ ریٹ ایتھے پیندا پیا۔ لیکن دے کچھ ہن، دیندے کچھ ہن، کیونکہ زیادہ تر جیہڑا نا ایتھے کم ایویں چلدا اے کہ دسدے کچھ ہن۔ ویکھو نا، ایہہ ہن پیٹیاں پئیاں نا، ایہناں وچ ہے، ایہناں چ اتار چڑھاؤ ہے، تھلے ہور چیز اے، اتے ہور چیز ہووے، اوہ گاہک جیہڑا نا پریشان ہوندا اے۔ حاجی صاحب، کنے کنے دے؟ 700 دی۔ اگر جیہڑی چیز 700 دی اوہ دین گے، اوہ برابر نہیں دین گے کہ تھلے تاں اکو چیز ہووے، نہیں۔ اوہ ہاں، 15 کلو ٹوکری۔ چلو، وچوں 7 کلو تاں نکل آئے گا چنگا۔ اچھا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو۔ ایہہ میں ایس ٹائم گیٹ دے، ایہہ گیٹ ہیگا جیہڑا فروٹ منڈی نوں اتردا اے نا تھلے، اوہ گیٹ ہیگا، ٹھیک اے نا۔ پہلا گیٹ اجے پچھے ہیگا، راوی سائیڈ والا جیہڑا نا، اوہ ایہدوں تھوڑا جیہا پچھے اے سائیڈ تے، ٹھیک اے نا۔ ایہہ میں دوسرے گیٹ which آیا کہ جیہڑا فروٹ منڈی نوں اتردا۔ ایہدے نال اگے جیہڑا سبز منڈی والا تیسرا گیٹ اے، چوتھا گیٹ اگے فیر سبز منڈی والا، ٹھیک اے نا۔ ایہہ گیٹ ہیگا، ایدھوں بندہ انٹر ہوندا اے ایہدے وچ، منڈی وچ، ٹھیک اے نا۔ لوک وچ جاندے نیں اگے، فیر ایہہ ساری اگے جیہڑا نا تھلے تھلے جیہڑا توڑو توڑ جیہڑا نا فروٹ منڈی اے، توڑو توڑ جتھے تک ٹینکی کھڑی اے، نظر آ رہی نا، اوہناں تک جیہڑا نا فروٹ منڈی اے۔ یعنی کہ بازار تہانوں پتہ اے کہ اس منڈی دے بہت وڈے بازار ہیگے نیں۔ تے انشاءاللہ ہور اگے سودیاں دا وی پتہ کراں گے کہ اک سودے دا تاں نہیں، میں اک سودے دا پتہ کر کے چلا جاواں۔ اج امرود ماشاءاللہ آیا وی بڑا، امرود آیا وی بڑا۔ بس ایس ٹائم جیہڑا نا کیلا سستا اے، کیلا ایس ٹائم سستا اے۔ کیلا 60، 70، 80، 60، 70، 80۔ اگے کدے امرود دی بولی ہوئی، اج امرود تہانوں دکھائیے، اینا امرود آیا، یقین جانو بڑا امرود آیا۔ اجے تے کیونکہ میں سٹارٹنگ، میں ہیگا سی گیٹ والی سائیڈ تے اجے۔ اجے اندر جیہڑا نا ہن انشاءاللہ انٹر ہوئے آں، اندر انشاءاللہ آئے آں، پتہ کرنے آں کہ کی حساب کتاب جیہڑا نا ایس ٹائم مال دا جا رہیا۔ اگے انشاءاللہ ہن تہانوں موسمی والی سائیڈ تے لے چلیے کہ موسمی کی ریٹ وکدی پئی اے، موسمی دا۔ ہیں لالا، شکری کہ موسمی؟ اچھا، شکری کنے دا سر؟ 550، موسمی وی 550۔ موسمی وی 550 دی، شکری وی۔ بہترین جیہڑی موسمی نا، ایڈی ایڈی موٹی ویکھو، ایہہ کڈی کڈی موٹی اے، ٹھیک اے نا؟ 550 دی۔ اگاں ہو سکدا اے کسے توں مہنگا سودا ملیا ہووے تے اوہدا ریٹ ودھ ہووے، لیکن ایہہ بڑی زبردست بہترین جیہڑی موسمی یا شکری مالٹا پیا اے نا، 550، 60 دانہ اے نا، 60 دانہ، 60، 48، 60، 48، 48، 60 دا اکو ای ریٹ ہوندا اے۔ ریٹ تاں اکو ای ہوندا، ریٹ the تاں کوئی ایڈا فرق کوئی نہیں ہوندا۔ باقی ایس ٹائم بڑی بڑی وڈی وڈی موسمی، ایڈی ایڈی موٹی آندی جیویں کسے چیز وچ نے۔ میں کہیا سر، کنے دا اے گریپ فروٹ؟ 4.5۔ کنے دانے نیں؟ 18 دانے۔ تے 80 دانہ، 80 دانہ، ایہہ وی موسمی ہوندی، لیکن ایہہ تھوڑی چھوٹی ہوندی، 400 روپے دی۔ تسی ویکھ لو کہ 80 دانے چ تقریباً 6-7 درجن ہوندا اے، تے 400 روپے چ اگر 80 روپے وی ویچن تے ادھو ادھ کمائی ہوندی، ادھو ادھ کمائی ہوندی اے۔ بس ایہو ای جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ریٹ، کیونکہ ہولے مال دا مل ہولا ہوندا اے، چنگے مال دا مل چنگا ہوندا اے، بس فرق اینا ای ہوندا اے۔ ہور حاجی صاحب، کی حال اے؟ میں کہیا حاجی صاحب، ایہہ توڑیاں والا گریپ فروٹ کنے دا اے؟ تے چنگی موسمی 550 منگ رہے نیں۔ اچھا، یعنی 550 منگن گے تے 500 ایہہ دے دین گے۔ زیادہ چلو 30 گھٹا لیسن۔ باقی 30 وی گھٹا لون تے 110 روپے، 120 روپے موسمی ایتھے ای منڈی پیندی پئی اے۔ تے فیر وی کہون مہنگا کم تے فیر تاں اوتھے تسی جا کے پچھ لو، 250-300 دسن گے۔ بھاویں توں جاننا وی اے، تینوں اوہناں وی نہیں معاف کرنا۔ ایتھے تیریاں منتاں کر کے تیرے کول لجان گے، اوتھے تیرے واقف نہیں بنن گے، تینوں وی نہیں چھڈن گے۔ ایتھے چھڈا لین گے۔ ایتھے توں میرا چاچا ایں تے توں میرا چاچا ایں تے توں میرا ماما ایں، بس چھڈا لین گے۔ ایہہ گل بالکل حقیقت گل اے۔ جدوں ایہہ چلے جاندے نا بازار وچ، بازار وچ نہیں فیر ایہہ واقف بندے، فیر کہندے توں کون چیز دا کچھ۔ اچھا، جتھے میں ہن آیا کھڑا نا، ایہناں دے سارے گارنٹی والے امرود ہوندے نیں، ٹھیک اے نا؟ جدوں اسی اترنے آں نا، کھبی سائیڈ تے بیٹھے چھتری لا کے، ایہناں دا سارا تقریباً جیہڑا مال ہوندا نا، ایہہ ٹوٹل گارنٹی والا مال ہوندا۔ ایہناں وچ کوئی ایسی نہیں چیز ہوندی وی۔ اچھا، اگے جیہڑیاں ایہہ ٹوکریاں بجھیاں پئیاں نیں، ٹوکریاں بنیاں پئیاں، ایہہ ساریاں ٹوکریاں جیہڑیاں نا، ایہہ باہر چھوٹیاں منڈیاں تے جان گیاں۔ ایہہ چھوٹیاں منڈیاں تے جا کے فیر جیہڑا نا ایہناں the rate لگے گا۔ ایہہ جنیاں وی ایہہ بجھیاں پئیاں نیں، ایہہ 200 ہن، 250 ہن، 300 ہن، ایہہ باہرلیاں چھوٹیاں منڈیاں تے جان گیاں، کیونکہ زیادہ تر جیہڑا نا چھوٹی منڈیاں والے لے جاندے نیں۔ میری وی بنا لو بھاوی۔ پا لیا، پا لیا۔ میں کہیا بھائی، ایہہ کنے دی درجن اے؟ ہیں؟ ویکھو جی، 60 روپے درجن۔ اوہ 60 روپیہ تاں بچہ وی نہیں لیندا، اوہ وی کہندا نہیں، میں تاں 100 لے کے جانا سکولے۔ اگے بولی ایتھے ہو رہی سی، لیکن بولی اجے نہیں۔ کی گل اے، گاہک کوئی نہیں؟ آخری دھڑی تے ای تاں تینوں پتہ نخرہ ہوندا اے۔ آ گئے بھا مولوی کول گل کر۔ او نہ یار، معزز آدمی، نہ یار، ایسی نہ گل۔ یار، رکشہ چلاؤندا ای۔ ہاں جی۔ 400 دی شے 50 روپے لاندا اے۔ چلو، مل لاونا تے اک گاہک دا کم اے نا یار۔ ہاں، کنے پیسے لاندا؟ ہاں، 300 روپیہ اک بندہ لا۔ توں کنے منگنا اے؟ توں کنے؟ ویکھ، تیری چیز اے، توں بھاویں اونے آکھیا وی جنے لا۔ السلام علیکم۔ لالا، کنے کنے دی چھلی؟ 1200-1200 دی۔ وزن 12 کلو ہے۔ لیکن یار، لوک بڑا نا ایہہ چیز دا بڑا گلہ تے شکوہ کردے نیں کہ یار، اتے کوئی چیز ہوندی، تھلے ہور چیز ہوندی۔ اوہ جیہڑے آپ بھر کے لیاندے نیں نا، جیہڑے تھریے کھولے ہوئے۔ ہاں، ہاں۔ اوہ وچ بے ایمانی کر رہے، ساڈا دے رہے۔ اچھا، اچھا۔ تسی اپنا بھر کے لیاندے نیں، خود بھر کے لیاندے نیں۔ ایہہ ویکھو جی، ایس ٹائم جنا وی امرود آ رہیا نا، پہلی، اچھا، میں تہانوں دکھا دیاں۔ ایہہ جنا وی مثال امرود آ رہیا نا ایس ٹائم، ایہہ شرق پور شریف دا آ رہیا کرماں۔ لیاؤ یار۔ باقی اج امرود سستا اے۔ کل پرسوں چوتھ دی نسبت نا اج امرود جیہڑا نا اوہ سستا اے۔ ٹھیک اے نا؟ اج زیادہ زیادہ 110 روپے جیہڑا نا امرود منڈی پے رہیا، ٹھیک اے۔ باقی اج امرود جیہڑا نا، امرود اج زیادہ آیا اپنے موبائل تے۔ اج امرود جیہڑا نا زیادہ آیا اے، اوہدی وجہ نال سستا ہویا۔ اگر جے چیز گھٹ ہووے تے فیر ایہہ کتھے سستی ہونی سی؟ ماشاءاللہ امرود تے گاہک وی بڑا اے۔ یوٹیوب۔